دا آستا سردار احمد دا محمد مصطفیٰ دے عشق دی مستی چ ہر ویلے محمد مصطفیٰ دی عشق دی مستی چ ہر ویلے گزردا وقت ہے سی بے گما سردار احمد دا گزردا وقت ہے سی بے گما سردار احمد دا نہ جانے سنیات وقت کس طرح دا آجامدہ سایوں نہ جانے سنیات وقت کیا جامدہ سایوں جے ہندہ واسطہ نہ درمیان سردار احمد دا نہ ہندہ واسطہ نہ درمیان سردار احمد دا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء شب اسرا دے دھولا مالک ہر دو سرا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خلاق عظیم نے لا ریب اور لا عیب کتاب وچ ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ جڑا شخص اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرے گا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اللہ انہاں لوگاں تے انعام فرمائے گا اللہ انہاں لوگاں تے انعام فرمائے گا یا اللہ کس طرح دا فرمایا علیہم من النبیین انہاں نو سنگت ملے گی نبیاں دی انہاں نو ساتھ کدہ ملے گا نبیاں دا والصدیقین فرمایا انہوں صدیقاں دا ساتھ ملے گا والشہداء فرمایا انہاں نو شہداء دا ساتھ ملے گا والصالحین فرمایا نیکا لوکاں دا ساتھ ملے گا کنے تعلق ملے چار پہلی وابستگی انبیاء دی اور دوسری وابستگی فرمایا صدیقین دی اور تیسرا تعلق جڑا ہے شہداء دا اور چوتھا تعلق جڑا ہے او صالحین دا میرے کملی والے نے ارشاد فرمایا جڑا زندگی وچ علم پڑھے پڑھ کے پڑھائے تے جے پڑھدیاں مر جاوے تے فرمایا قیامت نو او دات مصطفیٰ دے درمیان صرف 2 انگلاں دا فرق رہ جائے گا فرمایا علیہم من النبیین فرمایا انہاں نو نبیاں دی سنگت ملے گی میرے شیخ کامل عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے اس سنگت دا تذکرہ کر دیا ہویا ارشاد فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ دوسری آیا کریمہ دے اندر اللہ فرمایا یوم ندعو کل اناس بامامہم فرمایا جدو قیامت دا میدان ہوئے گا انہوں اپنے اپنے امامہ دے نال بلایا جائے گا میرے دوستو امام بمین رہبر امام بمین مرشد مسلمانوں ذرا غور کرو اللہ فرمائے گا قیامت دے میدان وچ میں تانوں پکاراں گا تواڈے امامہ دے نال پھرو کڈے خوش نصیب ہون گے جڑے اٹھن گے محمد دے نال فرمایا فاولائک مع الذین انعم اللہ علیہم
علیہم من اللبین. میرے مرشد کامل نے فرمایا نال اس کو سنگی سنگ نہ کریے کل نو لاج نہ لائے ہوں تمہیں کدی تربوز نہیں تھین دے پاویں توڑ مکے لے جائے ہوں کاواں دے پتر او کدی ہنس نہیں تھین دے پاویں موتیاں چونگ چگائے ہوں کھارے کھو مٹھے نہیں تھیندے میرا کام ملبا ہوں پاویں سے منا کھنڈ پائے ہوں. فرمایا یہ چار گروہ کتنے چنگے نے نبیاں دا ساتھ صدیقاں دا ساتھ پھر شہیداں دا ساتھ فرمایا پھر صالحین دا ساتھ وحسن اولئک رفیقا. فرمایا یہ چار ساتھی کنے حسین و جمیل نے. آج مجاہد ملک و ملت محسن اہل سنت تاجدار اقلیم خطابت منبع علم و حکمت شیخ العلماء شیخ المحدثین حضرت علامہ الحاج ابو الفضل مولانا محمد سردار احمد قادری چشتی رضوی رحمت اللہ علیہ آپ دا تذکرہ عرض کیتا جائے گا جنہاں نو محدث اعظم پاکستان دے نام نال پکاریا جانا. محدث اعظم پاکستان دے نام نال پکاریا جاندہ ہے. حضرات محترم آپ قصبہ دیال گڑھ ہندوستان دی اندر بھارت ضلع گرداسپور آپ 1903 نو اس دنیا دے اتے تشریف لے آئے. آپ دے والد گرامی جناب چودھری میرا بخش علیہ رحمہ وقت دے چودھری سن. گھریلو ماحول بڑا اچھا سی اور آپ دی والد محترمہ غوث الثقلین دی بہت ہی عاشق سن. حضرت محدث اعظم رحمت اللہ علیہ دی والد محترمہ دی شان سنو. اے رڈیالے گجرہ والے دے قریب ہے. ایتھے علامہ مولانا محمد بشیر احمد صاحب قادری رحمت اللہ علیہ آپ خود ارشاد فرماندے نے کہ میں اس بات دا اینی گواہاں کہ سید محمد افضل شاہ صاحب اور سید غلام مرتضی شاہ صاحب گلاں والے دے سن. او آکے تھے رڈیالے پاک و ہندی تقسیم تو بعد آکے بیٹھے تے انہاں دا تعلق اس گھر دے نال سی محدث اعظم دے والدین نال. آپ کہندے نے اسی دوویں سید بھرا گلاں والے اپنے گھروں نکلے ہاں تے خیال ایسی کہ صبح صبح چلے چلنے ہاں. صاحب خانہ کول پہنچے ہونا سانو کھانا پوچھیا. اسا کھانا کوئی نہیں کھادا تے جڑے ویلے ظہر دا ٹائم ہویا تے قصبہ دیال گڑھ دے قریب آئے کہ تے سانو خیال آیا ایتھے چودھری میرا بخش دا گھر ہے اوتھے چلنے ہاں. او سیداں دی بھی واہ واہ خدمت کر دینے تی انج بھی مہمان نواز نے. صدات دی بھی واہ واہ خدمت کر دینے تے انج بھی مہمان نواز نے. تے او دوویں سید غلام مرتضی شاہ صاحب تے پیر سید افضل شاہ صاحب دوویں پر آسن. ظہر دا وقت چودھری میرا بخش صاحب آرام پہ کر دینے. انہیں جا کے دروازے نو دستک دیتی. قصبہ دیال گڑھ دے اندر
जदों दरवाजे नूं जाके दस्तक दिती ते अंदरों चौधरी साहब उठ के आए ते इन्हां दोवां ने कहा असी सैयद हां जी। की आख्या? बोलो की आख्या? असी सैयद हां जी। ते जोहर दा टाइम है ते आख्या चलो जांदियां जांदियां चौधरी साहब नूं मिल जाइए। ते अगो चौधरी साहब मुस्करा के कहते ने लस्सी पीनी जे, पानी पीना जे, खाना खाना जे, की खाना जे। वो अपनी तवाज़ो दे लिहाज नाल उन्हें पूछया भी खाना खाना है, लस्सी पीनी है। ते बैठक दे अंदर बिठा के ना हुण अंदर जांदे ने ते मुहद्दिस आज़म दी मां नूं कहंदे ने असी अज बड़े खुश नसीब हाँ, साडे घर 2 सैयद आए ने। जी जी की आख्या? असी बड़े खुश नसीब हाँ कि अज साडे घर 2 सैयद आए ने। अगे मुहद्दिस आज़म दा भी अकीदा अर्ज करांगा सादात दे बारे। अल्लाहु अकबर। शायर अपना रंग पेश करदा केड़े मोह नाल गल करा, किस किस दा मैं जिक्र करा, केड़े मोह नाल पढ़ लो जरा, केड़े मोह नाल गल करा, किस किस दा मैं जिक्र करा, है दर्द घराने दा जी जिए बड़ा सोना है। पढ़ो जरा सारे, है दर्द घराने दा मुहद्दिस आज़म दे वालिद गिरामी ने जाके अपनी जिंदगी दे साथी नूं ते मुहद्दिस आज़म दी वालिदा मरहूमा मगफूरा नूं कहा कि साडे घर 2 सैयद आए ने। बड़े आराम नाल अगों मुहद्दिस आज़म दी मां दी सीरत दा रंग वेखो। आप फरमांदियां ने मेरे जिंदगी दे साथी उन्हां दुआं सैयदां नूं पुछ जाके जे 5 वक्त दी नमाज़ पढ़दे ने ते मैं खाना सदात लई नवां तैयार करां। हाय हाय। ए मुहद्दिस आज़म दी वालिदा मरहूमा मगफूरा अलैहि रहमा। अल्लाहु अकबर। मां ने आखिया जाओ जाके उन्होंने पूछो जे ते सैयद 5 वक्त दे नमाजी ने ते मैं खाना नवां तैयार करा, अगर नहीं ते असी इसे लस्सी ते पक्के खाने ते गुजारा कर लेने आ, मैं पेश कर देनी आ। सैयद कहंदे ने बैठ के बैठे होए सा, माई साहबा दी गल असी भी सुन के मुस्कुरान लग पे। सैयद जो सा दिल विच सोचिया ए ते किरदार सदात मावां दा सी जड़ा जट्टां दे कर किरदार आया पिया ए। मां किड्डी अजमत वाली है ना, ए मां कितनी अजमत वाली है। ये जट्टां दे घर दे अंदर मां इंज पी आंदी है क्योंकि जट बरादरी नाल आप दा ताल्लुक सी। मेरे दोस्तों मां पी कहंदी है मुहद्दिस आज़म दी। बल्कि एक दिन मौलाना सरदार साहब रहमतुल्लाह अलैह और आप दे भाई हजरत साईं मुहम्मद हयात रहमतुल्लाह अलैह, ए दोवें भरा सन। दोवें भरा आपस विच गल्लां करन लग पे। मौलाना सरदार साहब रहमतुल्लाह अलैह ने फरमाया मेरी अम्मा मुकर्रब वलिया सी, कामला बंदियां दे विचों बंदी सी। साईं हयात मुहम्मद भरा कहन लगा मैं नहीं मनदा। मौलाना सरदार साहब ने आखिया मेरी मां वलिया कामल सी, मुकर्रबीन विचों सी, कुर्बे इलाही विच सी, बुजुर्गी दा मेरी मां सी। साईं मुहम्मद हयात कहंदे ने ना ना मौलवी सरदार मैं नहीं मंगदा, आम मामा दी तरह मां है। साईं हयात साहब कहंदे मैं रात नूं लेटिया ते वेना किया कि कबर शक होई है, सोना जा लिबास पा के एक बीबी आई है, आके कहंदी है साईं जी मन लवो जो कुछ मौलवी सरदार कहंदा जे मैं तुहाडी मां आई है।
محمد حیات رحمت اللہ علیہ جنہاں نوں عرف سائیں جی نال پکاریا جاندا سی رات نو خواب تے سائیں اوراں نے ویکھیے وڈے ویلے علامہ مولانا ابو الفضل محمد سردار رحمت اللہ علیہ دے کول جڑے ویلے پر آ گیا اجے سائیں حیات بولیا بھی نہیں مولوی صاحب ہنس کے فرمان لگے سائیں جی ہن دسو کیویں انکار کرو گے راتی اماں ملی جے نہیں جی آپ نے کیا دسو راتی ماں ملی ہے کہ نہیں ملی انہیں آکھا جی بالکل اللہ اکبر تو بات عرض کرنے کیڑی مائیں وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا آپ 1903 وچ ماں دی چھولی وچ آگے جنوں ایڈی حسین ماں ملے باپ ملے تے مہمان نواز ملے تے وقت دا چودھری ہوئے کاشتکاری کردہ ہوئے آپ فرماتے نے جدو میں بچپن سنبھالیا بچپن سنبھالن دے نال میں قصبہ دیال گڑھ دے اندر تعلیم حاصل کرن لگ پیا میرے استاد علامہ قریشی صاحب رحمت اللہ علیہ آپ بھی بڑے کامل عارف سن عالم سن تے آپ فرماتے نے میں بچپن ویچی سر تے پاگ بندا ہوندا سا تے کوئی ایسا کام نہیں سا کردا میں جدو قریشی صاحب کول بیندا سا استاداں نوں کہندا سا کسے کامل اللہ دے بندے دی گل سناؤ آپ دا بچپن اتنا حسین ہے قریشی صاحب فرماندے نے چونکہ میں اللہ کرن والا سا پچھلی رات دی جاگن والا سا جڑے ویلے مولانا سردار رحمت اللہ علیہ دی پاکیزہ بچپن ویکھیا لڑکپن ویکھیا تے ایک دن قریشی صاحب ہنس کے فرمان لگے او جٹا کیا بولو بولو او جٹا تیری پیشانی پی دس دیئے تیری پیشانی پہ دس دیئے مولانا قریشی صاحب رحمت اللہ علیہ جڑے سکول دے استاد سن آپ فرما دینے میں مولوی سردار دی پیشانی والوے کیا جے رب دل دیاں اے تینوں اکھیاں دیویں چانن ہووے نوروں او ولیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں حضرات محترم میں بات عرض کر رہا ہوں محدث اعظم بچپن سکول دیال گڑھ وچ تعلیم حاصل کرنے والا جوان بچپن سونا یاد الہی دی لگنے والد نال مسجد وچ جانا انگلی لگ کے تے زیادہ وقت اللہ دے ذکر وچ گزارنا جدہ ترجمہ میرے پیرے باہو نے اپنی زبان وچ فرمایا آپ فرماندے نے راتی راتی اونا نیند نہ آوے تے دنے بہت حیرانی ہو عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی جوانی ہوا نصیب تنا دے میرا کامل باہو او جنہ مل گیا پیر جیلانی ہو عارف
عارف دی گل عارف جانے عارف دی ڈاکٹر صاحب عارف دی گل عارف دی گل عارف جانے آپ دے استاد محترم جڑے پرائمری سکول دے استاد نے علامہ قریشی صاحب رحمت اللہ علیہ چونکہ آپ بھی اللہ اللہ کرنے والے سن آپ بھی اللہ اللہ کرنے والے سن تہجد گزار سن شب بیدار سن آپ نے فراست مومنانہ دے نال مولانا سردار دی پیشانی وال ویکھیا بلکہ یقین میں عرض کرنا آپ دے عزیزہ دے بچوں فضل حسین یا فضل دین ہوئے ہیں او جڑے ویلے انج کر کے جناب مولانا سردار دی پیشانی والوں ویکھ دے سن تے انہاں دی ماں نو کہندے سن بلکہ کدی کدی ماں راضی ہو کے کہندی سی بے پترا تینو اللہ انیاں عزتاں دے وے انیاں شاناں دے وے اے میرا پتر بڑا ہو کے بڑیاں عزتاں دا وارث ہوے گا اے ماں کہندی بس اے ماں کہندی سی بڑیاں عزتاں دا وارث ہوے گا علامہ قریشی صاحب نے آپ دا متھا پڑیا عارف دی گل اے عارف جانے مولانا سردار صاحب نو ویکھ کے نا او پنجابی وچ بول کے کہن لگے او جٹا بولو میرے مرشد کامل حضرت سائیں رحمت علی صاحب آستانہ عالیہ مولن کے چٹھا شریف ضلع گجرانوالا علی پر چٹھا روڈ تے کو 3.5 میل دے فاصلے تے آپ دا قصبہ ہے آپ فرماندے ہوندے سن جٹاں چو کٹ مولوی تے فقیر ہوندے نے تے جی ہون تے پھر ستھرے ہوندے نے آپ فرماندے نے جٹاں چو کٹ مولوی تے فقیر ہوندے نے جی ہون تے پھر بولو ہون تے پھر ستھرے ہوندے نے تے آلہ تے عرفہ ہوندے نے مولانا قریشی صاحب نے انج مولانا سردار دی پیشانی نو ویکھ کے جے تے بچے ہی سن نا سکول دا دور سی نا تے آپ پتہ کی جملہ بولیا او جٹا تو وڈا ہو کے ایک دن بڑا ہی وڈا مولوی بنے گا سارے کہہ دے سبحان اللہ اگر کوئی آدمی یہ کہے کہ معاذ اللہ نبی نو کل دا نہیں پتا تے ایک عاشق جڑا استاد ہے وہ متھا ویندا پیا ہاں جی متھا ویکھ کے ہنا تے قریشی صاحب رحمت اللہ علیہ استاد سن سکول دے انج عالم با عمل سن انہیں انج متھا مولوی سردار دا ویکھ کے تے جملہ کی بولیا او جٹا او جٹا ایک وقت آوے گا تو بڑا ہی نام ورتے بڑا مولوی اجے آپ نہ داخل ہوئے نہ گل نہ بات آپ نے اپنے قصبے دی اندر تعلیم حاصل کی تھی تے پھر ایف اے دی تعلیم واسطے پٹوار دا بھی جناب کورس کیتا تے قسمت چنگی ہندوستان چو چل کے دیال گڑھ چو چل کے آئے تے آپ دی قسمت ٹور کے لاہور لے آئی خاندان نوے پتہ سی کہ آن والے وقت چے پٹواری بنے گا آن والے وقت چے کوئی افسر بنے گا لیکن ہاتھ پہ غیبی تو آواز آئی تسی پٹواری پہ کہندے ہو اے تے عشق مصطفیٰ دا سفیر بنے گا تسی تے پٹواری پہ کہندے ہو اے عشق مصطفیٰ علیہ السلام دا پٹواری بنے گا انج سمجھ لو کہ عشق مصطفیٰ دا سفیر بن کے ٹوٹیا ہویاں دلاں دا آسرا بنے گا تے بنجر زمیناں نو محمد دے عشق نال شاداب کرے گا تے جڑے یار دے دروازے تو دور نے انہاں نو نظراں دے تھلے کر کے محمد دے بوئے تے پچا کے وکھائے گا حضرات محترم پھر وہ دور آیا آپ لاہور دی سرزمین چائے آئے تے اس ارادے نال کہ میں کدھر ملازم بناں گا خدا دی شان حزب الاناف دا سالانہ جلسہ پاک ہونے والا سی آپ فرماندے نے علامہ مولانا محمد نعیم الدین مراد آبادی
رحمت اللہ علیہ آپ اعلان کر رہے سن اور انہاں دے اعلان دے اندر میرے کلیجے تے چھری پھر گئی. اعلان انہاں کیتا حجت الاسلام صاحبزادہ والا مرتبت نور دیدہ احمد رضا نور دیدہ بریلی دے تاجدار حضرت علامہ الحاج مولانا حامد رضا خان بریلوی رحمت اللہ علیہ وہ ہندوستان سے لاہور کی سرزمین پر تشریف لا رہے ہیں اور حزب الاناف کے جلسے میں وہ خطاب فرمائیں گے. جو لوگ ان کی زیارت کرنا چاہتے ہیں وہ اسٹیشن پہ پہنچ جائیں. جو لوگ ان کا استقبال کرنا چاہتے ہیں. حضرت محدث اعظم فرماتے ہیں قسم رب ذوالجلال دی علامہ مولانا نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ دی الفاظ دے وچ پتہ نہیں کیسی تیز تلوار سی, کیسا اعلان عجیب جیسی کہ میرے دل دی کفیت کہنے لگی کہ یار اس مرد قلندر دا اس درویش دا جا کے زیارت تے کر. آپ کہندے نے میں بھی ہجوم وچ نا اسٹیشن تے ٹر گیا. مولانا سردار صاحب فرماندے نے میں بھی اسٹیشن تے چلا گیا. کہندے نے جڑے ویلے اسٹیشن تے گڈی آئی حجت الاسلام حضرت علامہ پیر طریقت رابر شریعت حضرت علامہ الحاج مولانا حامد رضا خان رحمت اللہ علیہ بریلی شریف تو تشریف لے آئے. آپ کہندے نے قسم رب ذوالجلال دی جدوں آپ گاڑی دے دروازے چو زمین وال اتر دینے پہ میری نظر آپ دے چہرے تے پئی. میں کہندا جے محمد دے نوکران دا اے حال ہے تے پھر کملی والے دا کی مقام ہے. پٹواری بن دیا بندیا مصطفیٰ دے عشق دا سفیر بن گیا. آپ فرما دے نے میں خراما تکے کھاندا لوکاں دے وچ میں بھی جا کے آپ دی قدم بوسی کیتی ہاتھ چمے تے پھر میں رہ گیا اسے بوئے واسطے. آپ فرما دے نے پٹوار بھول گئی چودر پونا بھول گیا جناب ملازمتاں بھول گئیاں. جدو نینا وچ نین ملے محمد دے غلاماں نو ویکھیا تے کہن لگے اے دے نالوں وڈی کیڑی زندگی ہے. آپ فرماندے نے میں جلسہ گاہ دے وچ آ گیا. آپ جنہ چر جلسہ گاہ وچ بیٹھے رہے نے علامہ حامد رضا حجت الاسلام ایک محدث اعظم فرماندے نے میں ٹک ٹکی لا کے میں آپ دی زیارت کردا رہا ہاں. جدو جلسہ ختم ہویا تے میرا دل کرے میں کیویں ملا انہاں نو کس طرح نیڑے ہوواں انہاں دے کس طرح میں انہاں نال گل کراں. آپ فرماندے نے آپ فارغ ہو کے حضرت شاہ محمد غوث قادری رحمت اللہ علیہ آپ دی مزار دے قریب جا کے آپ نے قیام فرمایا. فرماندے نے میں بھی لبدا پیچھے چلا گیا. آپ نے دوروں ہی ویکھ کے مینوں اشارہ کی تھا فرمایا جوانا اگے آ جا. جی سارے کہو سبحان اللہ. فرما دے نے محدث اعظم اپنی زبان وچوں آپ پہ گل سنا دے نے فرمایا پٹواری بندا ملازمت لیندا میں حضور دے بوئے دا درویش بن گیا. جناب آپ فرما دے نے مونا مینوں اگا قریب سدیا سد کے مینوں کہن لگے جوانا اپنی گل کر کی تمنا کی ارادہ کی آرزو کی جستجو. آپ فرما دے نے میں بڑے ترلے نال عرض کیتی حضور تسی مینو بریلی نال لے چلو. نہیں ماں نو پتا نہیں ابے نو پتا نہیں پراواں نو پتا. عشق کردہ یہ اپنی مرضی دے کم عشق کردہ اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا او جتھے چاوے چکا دے وے عاشق دا سر جتھے چاوے چکا دے وے
عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا جتھے چاہے پالو ذرا جتھے چاہے چکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ آپ نے بڑے پیار نہ فرمایا آپ میرے ساتھ جانا چاہتے ہیں عرض کی حضور جانا چاہتا ہوں فرمایا پھر سوچ لیں کیا بیٹا سردار احمد تم میرے ساتھ جانا چاہتے ہیں جی حضور بریلی شریف لے گئے حجت الاسلام نے جتھے پتر روٹی کھاندے سن اتھے مولانا سردار رحمت اللہ علیہ دا کھانا پک کے آوندا رہیا جڑا پتراں نوں لباس ملدا رہیا اوہی ہی آپ نوں ملدا رہیا نہ ماں نوں پتہ ہے نہ باپ نوں پتہ ہے نہ بھرا نوں پتہ ہے اے آپ سکول دے دور وچ حضرت جناب پیر سراج الحق چشتی رحمت اللہ علیہ دے ہتھاں تے بیعت ہو چکے سن ایک دن آپ دا بھرا روندا روندا آپ دے کول گیا جا کے کہن لگا پیر جی مولوی سردار دا میرے بھرا دا کوئی پتہ نہیں لگدا کتھے گیا ہے آپ ہنس کے فرمان لگے ملنا ہی فرمایا جا ٹیشن تے لگا جا تیرا ویر سردار آ گیا اللہ دیکھیا تے مولانا سردار صاحب رحمت اللہ علیہ سٹیشن تو پہ اترن تے جدو پرا نے پرا نو کرنگڑی پائی نا تے میاں صاحب دا رنگ بیان فرماندے نے بھائی بھائیاں دے آئے دشمن دے تے بھائی بھائیاں دیاں باواں سردار اے تاج محمدی تے ماواں ٹھنڈیاں اے چھاواں آپ فرما دینے میں بریلی شریف دی سرزمین تے پہنچ گیا میں کتنا خوش نصیب ساں کہ اللہ حضرت دی اولاد آپ دا خاندان مینوں انجے سمجھدا رہیا جویں ساڈے گھر دا فرد ہے آپ فرماندے نے 2 سال بریلی دے تاجدار دی بارگاہ وچ پڑھدا رہیا پھر سلطان الہند نائب النبی حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دے درس وچ میں ایک پاسے رضا کول پڑھیا دوجے پاسے او دے کولو پڑھیا جڑے خواجہ معین الدین محمد دے روزے تے کھلو کے سلام دیندے نے قبر وچوں آواز آوندا ہے ہندوستان دے بادشاہ تیرے تے وی سلام حضرات محترم عرض کیتی السلام علیک یا رحمت للعالمین آواز آئی وعلیکم السلام یا امام المسلمین تھوڑے تے بھی سلام ہوئے آپ فرماندے نے میں تعلیم حاصل کرن دے بعد جامعہ منظر اسلام بریلی شریف میں مدرس دی سیٹ تے بیٹھ گیا میں پڑھان لگ پیا توجہ ہے ذرا آپ فرماندے نے ہندوستان دے اندر میں آستہ نہ لیا بریلی شریف دے اندر آپ پڑھاندے سن آپ فرماندے نے اللہ دی شان میرا قصبہ دیال گڑھ دے اندر بیٹا فوت ہو گیا اس ویلے خط و خطابت دا دور سی تاراں دا دور سی تے ہن دل وچ گھر والے سوچن لگے اگر پتر دی اطلاع باپ نو دئیے تے پہنچ نہیں سکدا جنازے تے ہووے نہ تے بہتر حل لے وے نو دفن کر کے مولوی سردار نو دسنے مسلمانوں آپ فرماندے نے اجے جناب او تجہیز و تکفین دے سلسلے وچ لگے ہوئے سن تے میں فوری طور تے پہنچ گیا میں خود جا کے سلسلہ اپنی ہتھی سارا کیتا میرے پراواں نے پوچھیا مولوی جی تانوں کنے دسیا ہے فرمایا جدے بوئے تے نوکری دیندا سا او نہیں مینوں
जिन्हां दे दरवाजे ते नौकरी देना मन कान लिल्लाहि कान अल्लाहु लहू फरमाया जड़ा अल्लाह दा हो जाए अल्लाह आपने फरमाया मन कान लिल्लाहि कान अल्लाहु लहू फरमाया जड़ा अल्लाह दा हो जाए एदा तर्जमा मेरे पीरे बाहू ने अपनी बोली विच बयान फरमाया डॉक्टर असगर साहब सरकार फरमांद ने अंदर ते बाहर ते बाहो कथ लवेंदा हो हुदा दाग मुहब्बत वाला वो जड़ा दम दम नाल सड़ींदा हूँ जिथे हूँ करे रुशनाई उथों छोड़ अंधेरा वेंदा हूँ दोवे जहान ए गुलाम उस दे मेरा कामिल बाहू जड़ा हूँ नो सही करेंदा ओ फरमाया जिदे दरवाजे ते बैठा सा उस मालक ने मैनू खबर दे दी आप फरमांदे ने पाको हिंद दी तकसीम हुई ते जामिया मस्जिद बीबी बरेली शरीफ दे करीब ही सी उत्थे हिंदुओं ने काफिरा ने तालब इल्मां दे उत्ते ने हमला कर दिता ते आप फरमाते ने मैं बन्ने निकल के ना सिर्फ इतना ही लब चो निकलिया अल्लाहू तालब इल्म सारे डर के ते किधरे इधर टुर गए किधरे इधर टुर गए आ मुहद्दिस आज़म फरमाते ने मैं मस्ती विच इन्हें आख्या अल्लाहू जिन्ने किराड़ी बेईमान सन ना काफर सारे दे सारे मैदान छड़ के दौड़ गए उन्होंने पूछया यार तुसी इन्ने बंदे सो ते कल्ला बंदा सी तुसी दौड़ के क्यों आ गए हो उन्हें आख्या जी सानू ते कुछ समझ ही नहीं लगी ओदे अल्लाहू कहण दी देर होई है समाना तो जनाब भैंज फौजां थल्ले आईयां ने सानू हाँ जी आप दे इतना अल्लाहू कहण दे नाल आज भी गर हो इब्राहिम से ईमान पैदा आग कर सकती है अंदाज गुलिस्तां पैदा आज भी कोई मुहाल ते नहीं ना अगर आज भी कोई इश्क रसूल सच्चा रखे हैं आज भी हजरत इब्राहिम अगर ये कह सकते सन जा जबरील दौड़ जा मेरे हाल नूं वो जानदा है जड़ा अग विच सुट्टन लगा मैं उन्होंने छड़ के तेरे कोलों मदद मांग लवां एदा नां ते तौहीद सी जद रब ने वेख्या ना ते नमरूद दी बेटी राधा ना इंज कोठे ते बैठी सी ते वेख के कहंदी वे अब्बा तेरा तीला ना रवे इब्राहिम ने तू ते अग विच सुटिया मैं ते तखत ते बैठा वेखदी हां तू ते इब्राहिम नो सुटिया अग दे अंदर ते मैं ते बाप नू तख्त ते वेखनी आ पई उन्हें भी कहा आखे इब्राहिम ते मैं आ जावां उन्हें आखे पढ़ कलमा ते आ जा ईमानदारी ने दसो आपने जड़े वेले फरमाया अल्लाहू मुहद्दिस आज़म रहमतुल्लाह अलैह फरमाते ने मैं अल्लाहू आखिया ते फिर दूसरे आप दी बहादरी ते जुर्रत दा अंदाज जामिया मस्जिद बीबी दी आप रात दे टाइम आके राखी करदे सन ते उन्हां जनाब हिंदुआं ने जड़े वेले वेखिया बेईमाना काफरां ने वेखिया 14वीं रात दे चन्न वांगू चेहरा पिया चमकदा है घोड़े दे उत्ते बैठा होया है सिर ते दस्तार हाथ विच तलवार लबां ते वार लबां ते वारे हाथ विच तलवार उन्हां काफरां ने आख्या सानू ते इंज पता लगा है ए मुहम्मद दे नौकरां दी शान बदर दा मैदान सी फरूक आजम रजी अल्लाह तआला अन्हु आपने एक काफर नू तलवार मारी उस काफर दी गर्दन तक ते तलवार ना पहुंची ओदी गर्दन कट के परां जा पई ते हिज़म दी आवाज आई आप अर्ज करते ने या रसूल अल्लाह कुछ समझ नहीं लगी तलवार तो मेरी अपनी कोई नहीं रोजे दी हालत सी ते ओदी गर्दन कट के परा टुर गई है
تے عرض کیتی آقا یہ کی ماجرا ہے؟ فاروق پہ پوچھتے نے نبی نو، تلوار پہ مارتے نے فاروق. تے پھر محمد دے غلامہ دا عقیدہ کسی کے یار جان دا محبوب جان دا. قاری صاحب حیران کن بات. فاروق پہ پوچھتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں ماریا انہوں، تلوار دا وار نہیں پہنچیا تے گردن او دی کٹ کے جا پئیے. آپ نے فرمایا ہیزم دی تینوں آواز آئی سی؟ ہاں آقا آئی سی. فرمایا جد تہاڈا ہاتھ نہیں نہ اپڑیا، ہیزم جبریل دی بکی دا نا ہے. تے پھر حکم آیا لا دے گردن، جے یار دا ہاتھ نہیں اپڑیا تے لا دے گردن. کہ اسی طرح ہی محدث اعظم رحمت اللہ علیہ نے جدو فرمایا اللہ کیا کیا اللہ دی طرف دیتی تے کافر کہنے لگے، کافرہ نے جو پوچھے بھی تسی جو پجھن لگ پے ہو وہ تے کلہ ہی بندہ سی، تسی کیوں نس پے ہو؟ انہیں آکھا سان تے سمجھی نہیں لگی. اس جنے نے کیتا کی ہے اللہ او دی ضرب دیتی تے سانتے انج محسوس ہوئے جی میں سمانہ تو فوجہ ہی ٹوریاں ہو دیاں. تسا کہتے کام خراب ہو جانا ہے، بہترین حال ہے نا ناسی جائیے. تے آپ فرماتے ہیں غدر تو بعد سب تو پہلو جس قصبے وچ آپ تشریف لے آئے نا اسے قصبے وچ ہی آج عامر عبد الرحمن شہید دی قبر ہے. اسے قصبے اندر ہی جس نو ساروں کی چیمہ دے نام نال پکاریا جاندہ ہے. سب تو پہلو محدث اعظم رحمت اللہ علیہ ہندوستان چو جدو چل کے آپ تشریف لے آئے نے ایک خوش نصیب پنڈے. سارے کہو سبحان اللہ. اوہ بستیاں بڑیاں خوش نصیب ہوندیاں نے جتھے اللہ والیاں دے قدم آ جان ہیں. گو آپ نے زیادہ دیر قیام نہیں کیتا. آپ فرماتے ہیں میں ساروں کی رہائش کیتی ہے، ساروں کی دی اندر جڑے ویلے میں رہائش کر لئی. ایک دن میں اپنے شیخ کامل نو خط لکھیا، خط و خطابت دا دور سی اور انج بھی آندا کہ آپ نے استخارہ کیتا تے خط بھی لکھیا تے خط دا جواب آیا کہ تسی اس ویلے لیل پور سی آج فیصلہ آباد ہے. مرشد نے حکم فرمایا لیل پور چلے جاؤ، تھے تواڈی ڈیوٹی لگی ہوئی ہے. ادھروں جناب تیاری ہو رہی ہے، ادھروں کرما والی سرکار سید کرما والی سرکار داتا صاحب آئے. اچھی بولو اچھی بولو. کسی نے آکھیا حضرت جی مولوی سردار رحمت اللہ علیہ فیصلہ آباد آگے نے، لیل پور دی سرزمین میں آگے نے. حضرت پیر سید کرما والی سرکار نے مسکرا کے فرمایا مولوی سردار نو کچھ نہیں ہون لگا. مولوی سردار آپ نے گیا، داتا صاحب نے مولوی سردار نو فیصلہ آباد بھیجے. مولانا سردار صاحب رحمت اللہ علیہ دا وال بھی وینگا نہیں ہون لگا. ایمانداری نہ دسو درو مرشد دا خط آ گیا. آپ ساروں کی قیام پذیر نے جڑے ویلے آپ جناب ساروں کی نے آپ نے وڈے ویلے اٹھ کے اپنے دوستاں بیلیاں نو گھر والیاں نو فرمایا ساڈا ان جل جڑا ساروں کی چو مک گیا ہے، چلو فیصلہ آباد دی سرزمین اندر چلیے. جڑے ویلے آپ فیصلہ آباد دی سرزمین دے اندر تشریف لائے، آپ گول باغ دے قریب آ کے فقیر نے ڈیرا لایا. جڑے ویلے ڈیرا لایا محمد دا عاشق جدو سرزمین لیل پور دی اندر بیٹھا اس ویلے یا رسول اللہ نہیں سی کیا جاندہ، اس ویلے 11ویں شریف دا ختم نہیں سی ہوندہ. آپ نے جڑے ویلے قدم رکھیا محمد دے عشق دی چاشنی دیتی. محمد دے عشق دی چاشنی دیتی. تے ذرا غور کرنا شاہو ایک بدماش ہویا شاہو اس دور دا، انہیں مسجد بنائی سی. تے کسے نے آکھیا جی حضرت صاحب تسی شاہو دی مسیتے نا ڈیرا نہیں لا لیندے. بولو بولو ناراض ہو گئے ہو. گل سنو میں محدث اعظم دا ذکر سنانا پیا. تسی شاہو دی مسجد وچ نہیں ڈیرا لا لیندے. جڑے ویلے آپ نے اتھے جا کے ڈیرا لایا چونکہ وہ وقت دا بڑا وڈا نامی گرامی آدمی سی، انہوں شاہو کہندے سن، وہ دی مسجد دا نام شاہو سی. تے جناب آپ اٹھے بیٹھ کے نا
تے پڑھاندے سن پے حاسدین نے شاہ نو جا کے آکھیا اس فقیر نے تیری مسجد تے قبضہ کر لینا ہے، او بڑے جلال نال گیا، آپ نہ پڑھاندے سن پے حدیث شریف، آپ پڑھاندے سن پے، انہیں انج کر کے شاہ نے جدو اکھ چکی نا آپ دے چہرے تے لگی نا تے کہنے لگا جاؤ دوڑ جاؤ مینوں مت دینا لے ہو۔ اللہ حضرت چھوٹے بھائی نے ہمیں نہیں فرمایا دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، اور دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، اور یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ جڑے ویلے شاہ نے جا کے محدث اعظم علامہ الحاج مولانا سردار احمد صاحب قادری چشتی رضوی رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھیا تے مست ہو گیا۔ انہاں حاسدین نو ایک واری انگریز کمشنر نو کیا کہ آ ایک جوان آیا ہے ایویں تکے نالی لوکاں دے دلاں تے بھی قبضہ کری آوندا ہے تے زمیناں تے بھی قبضہ کری آوندا ہے، تے جاؤ نو اتھو اٹھا جا کے۔ جدو کمشنر انگریز پہنچیا نا اس ویلے بھی حضرت حدیث پڑھا رہے سن، تو اتھو ہی ویکھ کے کہنے لگا نلائکو واپس چلو جی، ایہو جے بندے کتھوں لب دے جی، ایہو جے بندے کتھوں لب دے جے۔ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ اللہ، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، اور یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ آپ ہنس کے فرمان لگے جا شاہ نہ تیرا بھی رہے گا نہ ساڈا بھی رہے گا۔ عرض کیتی حضور میرا نام کیوں رہے گا؟ آپ نے فرمایا شاہ دی جگہ تے شاہی مسجد بن جائے گی، شاہ دی جگہ تے شاہی مسجد بن جائے گی تے نا تیرا بھی رہے گا۔ آپ بے سر و سمانی دی عالم وچ، اور یقین جانو جنہ لوگاں نے محدث اعظم دے بیانات سنے نے اور لوگ کہندے ہیں قسم رب ذوالجلال دی، اس طرح محسوس ہوندا سی کہ اسی جامعہ مسجد سنی رضوی وچ نہیں بیٹھے ہوئے، بلکہ محسوس اس طرح ہوندا سی کہ مصطفیٰ دی بارگاہ وچ بیٹھے ہوئے۔ اور پھر اعلیٰ حضرت دا محدث اعظم دا حضور دی بارگاہ وچ حافظ غلام فرید صاحب کتنا کو شان سی۔ آپ فرماندے نے میں آپ دے شہزادے چھوٹے رضا المصطفیٰ خان رحمت اللہ علیہ دے نال مینوں حج دی سعادت نصیب ہوئی، یعنی مرشد دے چھوٹے بیٹے نال مینوں حج دی سعادت نصیب ہوئی۔ آپ فرماندے نے جدو مدینہ طیبہ پہنچے تے میں عرض کیتی حضور اجازت ہوئے تے اعلیٰ حضرت دا شعر سناواں؟ توجہ ہے ذرا میرے بات ہے نا؟ اعلیٰ حضرت دا شعر سناواں؟ آپ نے فرمایا سناؤ مولوی جی۔ آپ فرماندے نے اب تو ہم سے فقیر بھی پھیری کوئی اٹھتے ہوں گے، یعنی مدینہ پاک نے نا تے اعلیٰ حضرت فرماندے نے کڈے فقیر اچھے ہون گے جڑے مدینے دے در و دیوار وچ ہم سے اب تو فقیر بھی
پھیری کو اٹھتے ہوں گے، اب تو غنی کے در پر بستر بچھا دیے ہیں۔ اعلیٰ حضرت لخت جگر دیاں آنکھاں وچوں آنسو آ گئے تے آکھن لگے مولوی صاحب پھر پڑھو، اب تو غنی کے در پہ بستر بچھا دیے ہیں۔ علامہ رضا المصطفیٰ خان رحمت اللہ علیہ نے مسکرا کے فرمایا مولوی جی تسی بھی نبی دے بوئے تے بسترہ جا کے بچھا دیو۔ آپ فرمانے نے مرشد دی اولاد دے حکم دے مطابق میں جا کے بستر بچھا دیتا تے نماز واسطے اڑدا ساں تے جناب انج دا بستر بچھایا، بڑی پیاس لگی ہے، میں پیاس واسطے بھی نہیں اٹھیا، گرمی دا موسم ہے، عشاء دی نماز تو بعد بڑی شدت دی پیاس لگی ہوئی ہے، پر میں نہیں اٹھیا، نہ اٹھی، اب تو غنی کے در پر بستر بچھا دیے۔ آپ فرماتے ہیں سرکار نے فرمایا جاؤ مولوی سردار صاحب تسی بھی بسترہ بچھا دیو۔ آپ فرماتے ہیں میں جا کے باب جبریل دے سامنے میں بسترہ بچھا لیا، نمازہ تو علاوہ گرمی دا شدت دا موسم ہے تو میں بڑی پیاس لگی ہوئی ہے، میں پانی واسطے نہیں اٹھیا، دیکھنا کیا ایک سونی جی شکل والا موڈے تے مشک پائی ہوئی ہے، ہاتھ وچ پیالہ مٹی دا پھڑیا ہویا ہے، آ کے نیڑے ہس کے کہندے نے مولوی سردار جی جے تساں نہیں اٹھنا پھر لو اسی پانی پیانا۔ جی سارے کو سبحان اللہ۔ اب تو غنی کے در پر بستر بچھا دیے ہیں۔ انشاءاللہ العزیز آئندہ جمعے اس تو اگلا حصہ پیش کیتا جائے گا۔ اللہ میری تے تواڈی حاضری نو قبول فرمائے۔ وما علیہ الا البلاغ